الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله العظيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. سلطان کربلا کو ہمارا سلام ہو، سلطان کربلا کو ہمارا سلام ہو، سلطان کربلا۔ اک واری جدوں تہاڈی آواز میرے کناں تک آؤنی نا، اس ویلے مزہ آؤنا اے۔ تسی شعر سارا نہیں وی نا پڑھ سکدے، سلام ہو تے کہہ سکدے ہو، سلام ہو۔ او بھائی، میرے ول ویکھو، ایہہ لڑنا کسے نال نہیں۔ سلطان کربلا کو ہمارا سلام ہو، سلطان کربلا کو ہمارا، سلطان کربلا کو ہمارا سلام ہو، جانان مصطفیٰ کو ہمارا سلام ہو، جانان مصطفیٰ کو ہمارا۔ اکبر سے نوجوان بھی میداں میں ہوئے شہید، اکبر سے نوجوان بھی میداں میں ہوئے شہید، ہم شکل مصطفیٰ کو ہمارا سلام ہو، ہم شکل مصطفیٰ کو ہمارا سلام ہو۔ سلطان کربلا کو ہمارا سلام ہو۔ سارے مل کے آکھو، سلطان کربلا کو ہمارا۔ اک واری گونج آؤنی چاہیدی اے ہر پاسوں، پتہ لگے سنی نبی دی آل دے حبدار بیٹھے نیں تے سینہ چوڑا کر کے آہندے پئے نیں، سلطان کربلا کو ہمارا۔ عباس نامدار ہے زخموں سے چور چور، عباس نامدار ہے زخموں سے چور چور، اس پیکرِ رضا کو ہمارا سلام ہو۔ سلطانِ کربلا کو ہمارا۔ اک واری سارے بول کے آکھو نا، سلطانِ کربلا۔ اللہ برکت عطا فرمائے۔ میں سلام کر کے آہندا پیا، اللہ تعالیٰ ہور سوہنا بولن دی توفیق عطا فرمائے۔ سلطانِ کر اللہ تعالیٰ ایتھے جملے پکان دی توفیق عطا فرمائے۔ ایتھے پکاواں گے، کل قیامت نوں جا کے سرکار دے سامنے کھڑے ہو کے چھڑاواں گے، دساں گے، مولا تیرے غلام ہے، وجاں شریف محفل دے اندر بہہ کے آہندے رہے، سلطانِ کربلا کو ہمارا، سلطانِ کربلا کو۔ ایڈا مٹھا نہیں پسند آؤندا مینوں میری جان۔ اچا بول کے آکھو، سلام یا حسین۔ جیہڑا نہ بولے، پتہ نہیں کتھے جا کے بولے گا۔ جنہوں سنی ماں نے دودھ پلایا تے جس نے حلال دا لنگر کھادا، اچا بول کے آکھے، سلام یا حسین۔ انج نہیں، اک واری کیمرے نوں پتہ چلے کہ سنی پھڑکدے وی نیں، سنی عقل والے وی نیں تے جوش والے وی نیں۔ سلام یا حسین۔ ہر بندے دے بازو فل اپر جان، سلام یا حسین۔ اللہ سوہنا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ تعالیٰ میرے ویراں نوں برکت عطا فرمائے۔ تیرے جملے سن کے سرکار ڈاڈھے خوش ہوندے پئے ہون گے، میری آل دے حبدار کڈے ڈاڈھے نعرے ماردے پئے نیں تے اعلان کر کے آہندے پئے نیں، سلطانِ کربلا کو ہمارا سلام ہو، جانانِ مصطفیٰ کو ہمارا سلام ہو، جانانِ مصطفیٰ کو ہمارا۔ اللہ دی حمد و ثنا اور حضور سرور کائنات، مفخر موجودات، زینت بزم کائنات، حامی بے کساں، سید سروراں، نیر تاباں، تتیپہ دوراں، شہنشاہ زہرا جمالاں، رازدار ماہ اوہا، ماہ خوباں، ماہ آمنہ، جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت پیش کرنے توں بعد دعا ہے خالق تہاڈا اور ساڈا اے بارگاہ حسینی دے اندر محبت بھرا اے خراج عقیدت قبول فرمائے۔ سارے آکھو آمین۔ خالق جس طرح غیور اہل سنت نے اور ساڈے پنڈ والیاں نے میزبانی کیتی اور سارے دوست عقیدے دی محبت اور عقیدے دے مسلک دے پیار واسطے تشریف لے کے آئے، میرے مولا انہاں نوں قدم قدم دے بدلے برکت وی عطا فرما، خیر وی عطا فرما، انہاں نوں حضور دے دین دا نور وی عطا فرما۔ سمجھ آ جاوے تے مٹھا جیہا آکھ دیو سبحان اللہ۔ تہاڈا لیول we بڑا پیارا ہے۔ تسی بولدے وی بڑا مہذب ہو اور تہاڈا عقیدہ وی مہذب ہے۔ میں چند جملے بولاں گا کیونکہ شاہ صاحب پہنچن والے نیں، تقریر سٹارٹ نہیں کردا، چند جملے عقیدے تے بولاں گا، اس نوں دل دے اُتے لکھ لو۔ پیارے، اسی مسلمان ہاں، نام ساڈا اہل سنہ ہے، اسی سرکار دا غلام ہاں، سرکار دا کلمہ پڑھنے ہاں، اسی پارٹی پاک رسول اللہ دی ہاں۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ اسی پارٹی ہاں رسول اللہ دی۔ اسی پارٹی ہاں رسول اللہ دی، اسی غلام ہاں اور رسول اللہ دی وجہ توں اسی رسول اللہ دی آل نال وی محبت کرنے ہاں، رسول اللہ دے یاراں نال وی محبت کرنے ہاں۔ ساڈا دامن دوناں طرف بھریا ہے۔ اک طرف اہل سنت دی غلامی ہے ساڈے سینے دے اندر، دوسری طرف محمد مصطفیٰ دے اصحاب دی غلامی ساڈے سینے دے اندر ہے۔ اسی آل محمد نال محبت کرنے ہاں، اسی اصحاب محمد نال وی محبت کرنے ہاں۔ اگلا جملہ ہے جو میں جان بجھ کے ہر جگہ تے بولنا تاکہ سنیاں نوں عقیدہ پکدا رہوے، کوئی بھلا نہ سکے۔ صدقے پاک نبی دے، اساں نبی دی آل وی ساری مننے ہاں، صدقے پاک نبی دے، اساں نبی دے یار وی سارے مننے ہاں۔ جے سمجھ آ جائے۔ دوبارہ جملہ سنو اور نوجوان بچے عقیدہ نوٹ کر لو۔ جیہڑے میسج کردے نا جی فلاں صحابی دے بارے تسی نہیں بولیا، فلاں دے بارے تہاڈا کی نظریہ ہے، میں سٹیج دے اُتے اپنا عقیدہ پیش کردا پیا۔ صدقے پاک نبی دے، اسی محمد مصطفیٰ دی آل وی ساری مننے ہاں، صدقے محمد مصطفیٰ دے اساں سرکار دے یار وی سارے مننے ہاں۔ کائنات دا کوئی مولوی، کوئی شیخ الاسلام، کوئی شیخ الحدیث، کوئی پیر، کوئی وڈے توں وڈا، جڈا وی وڈا ہووے، اگر ایہہ عقیدہ پیش کرے کہ نبی دا فلاں صحابی چھڈ دیو، باقیاں نوں تہاڈے نال ہو کے مناں گے، اسی کائنات دے سارے مولوی تے پیر چھڈ دیاں گے، نہ نبی دی آل چھڈاں گے، نہ سوہنے دے یار چھڈاں گے۔ جے سمجھ آ جائے۔ بھائی جی، گرمی لگ رہی ہے؟ تہانوں پتہ نہیں سی اوتھے گرمی ہونی ہے؟ ماشاءاللہ، اللہ تعالیٰ جھلن دی توفیق عطا فرمائے۔ مار لو۔ آکھو جی سبحان اللہ۔ میں نعرہ مار کے آہندا پیا، ہر صحابی نبی، ہر صحابی نبی، ہر صحابی نبی، ہر صحابی نبی دے بارے ہر سنی بولے، ہر صحابی نبی۔ ایڈا مٹھا پسند نہیں، جیندا نہیں دل کردا نہ بولے، جیندا کردا ہے اوہ تاں بولے، ہر صحابی نبی، ہر صحابی نبی۔ الحمدللہ، ساڈے عقائد مہذب نیں، ساڈے نظریات مہذب نیں، ساڈی فکر مہذب ہے، ساڈا طریقہ مہذب ہے۔ اساں کسے کولوں سن کے عقائد و نظریات نہیں بنائے۔ اسی اللہ دے قرآن کولوں پچھنے آں، دوجی واری محمد مصطفیٰ دے فرمان کولوں پچھنے آں۔ جو اللہ دے قرآن چ آ جاوے، جو پاک نبی دے سوہنے فرمان چ آ جاوے، اس دے اُتے سنی اپنا دل وی قربان کر، اس دے اُتے سنی اپنی جان وی قربان کر دیندا ہے۔ سمجھ آ گئی ہے تے اک واری آکھو سبحان اللہ۔ بھائی، تہانوں کس آکھیا کھڑے ہو جاؤ؟ اور ریلیاں بہہ جاؤ۔ اللہ تعالیٰ ذوق اور برکت عطا فرمائے، اللہ دین دی سمجھ عطا فرمائے۔ میرے مولا، تیری آل دے ڈاڈھے حبدار ہاں۔ اسی اپنے پنڈ دے اندر محفل پاک حسین دے محبت دی سجا کے بیٹھے ہاں، عقیدہ پیش کر کے آہندے پئے ہاں، نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ۔ اک واری گونج آنی چاہیدی ہے، ہر نوجوان بول کے آکھے، میرے مولا، میں تیری آل دا حبدار ہاں۔ نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ۔ ہر نوجوان سنی بول کے آکھے، نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ۔ ہے یہ آستانہ بڑی شان والا، ہے یہ آستانہ۔ سارے بولو، سارے بولو، ہے یہ آستاں۔ اللہ ذوق اور برکت عطا فرمائے۔ اہل سنت سرکار دے حبدار نیں تاں آہندے پئے نیں، نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ۔ سونے دا کلمایا تے پاکاں دا ناں سن کے ٹھر ویندے دل ماہیا۔ نبی کا گھرانہ بڑی شان والا۔